وسلم صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم أجل وليك الفرج جعلنا الله من أعوانك وأنصارك وشيعتك اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله رب صل على محمد وآل محمد وعجل فرجهم صلوات صلى الله عليه وسلم عظیم ذکر دی قبولیت واسطے بھی صلوات آواز بولا اپنے اپنے مرحومین لواحقین نو یاد کرو انہاں دی روحاں نوں بھی ایک ہدیہ ہے صلوات نعرہ تکبیر ماشاءاللہ سلامت رہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بابا سے بلند نعرہ حیدری حسینیت یزیدیت محمد والے محمد ہر دشمن دلانت شہداء کربلا دے ہر قاتل دلانت اتنا ضرورت سمجھتے ہو بار میں دی حکومت ظہور واسطے اتنی بلند صلوات دعا ہے بے نیاز بادشاہ کریم کربلا دی
عزت دے صدقے ہر شریف دی عزت محفوظ فرمائے، ہر مومن مومنہ دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ جتنے لوگ قدم قدم تے چل کے آندے ہو، اللہ ہر قدم تے گناہ معاف فرمائے۔ بانیان عشر محرم میرے انتہائی محترم چودھری محمد علی خان سے، چودھری ناصر عباس سے، جتنے بھی احباب ہیں، مالک سارے عزت و عظمت عطا فرمائے، رزق حلال وچ اور توفیقات خیر وچ اللہ اضافہ فرمائے۔ میرے ہاتھ دعا واسطے بلندن، دعا کرے نا مالک اپنے سوا کسی کا محتاج نہ کرے، اللہ ان ہاتھوں مقامات مقدسہ نال مس ہون دی سعادت عطا فرمائے۔ کوشش کرو جتنی جتنی دعاواں نال محبت ہے انہاں دی قبولیت واسطے اتنی بلند صلوات سلام
اللہ اور آل محمد دے راز یا اللہ جانے یا آل محمد جانے، ساڈے چ کوئی بندہ بشر نہیں جان سکدا۔ آخیا یا رسول اللہ ہوں میرا ہاتھ نہیں پہنچتا، فرمایا آؤ میرے کندھیاں تے اپنے قدم رکھو، ایک کام صرف تساں کر سکتے ہو، اور بندہ کوئی نہیں کر سکتا۔ کوشش کرائے بھائی ہر بندہ اپنے ایمان دی حمایت دے ہاتھ اٹھا سکتا ہے نا۔ اللہ اکبر، ایک بندے نے دور کھلو کے یہ گل سنی جو علی دا ہاتھ نہیں پیا پہنچتا، اس آخیا ایک کام میں چکرے نا بجتا آیا، یا رسول اللہ اے تکلیف علی نو نہ دیو، مینوں آسرے دی لوڑ کائی نہیں، میں اتو کھلو کے بھی یہ نپ کے تروڑ سکتا ہاں۔ جڑے جاگتے بیٹھے ہو، کائنات رسولی ہو جی جملہ فرمایا، شیعہ قیامت تائیں سر بلند کر کے ٹرن تا بھی گھٹے، پیغمبر فرمایا نہیں یہ کام صرف علی کر سکتا ہے۔ اس کا جی سارے علی تروڑے، ایک میں تروڑا تو کیا فرق ہے؟ مصطفیٰ فرمایا ان الذی عبدہ لم یقدر علی قلعہ، جنو کل تائیں جھکتا رہا ہے انہوں بنے دیا شرم ناسیا۔ کیا بات ہے بھائی، سلامت رہو۔ سبحان اللہ بھائی، کیا بات ہے لطف آ رہے، یہ صرف کل کی یاد تھوڑے ذہن تازہ کی، بات ساری ذہن چ آ جا۔ یا علی آؤ میری مور تے سوار ہو، میرے کندھیاں تے قدم رکھو۔ ہن میں خیانت کرے سن دی گل لوکا بنا، جلے زہری خلافت ملی ہے نا میرے مولا نے، چوتھے نمبر علی، حکومت علی، خلافت رسالت علی، خلافت دتا خلیفہ بلا فاصلے۔ ہائے ہائے، وچ فاصلہ ہی کوئی نہیں، البتہ جڑی چوتھا نمبر آیا تے مولا علی کوفہ دار الحکومت بنایا، باقی سارے جتنے خلیفے گزرن سب کا دار الحکومت مدینہ ہے، لیکن میرے بادشاہ نے دار الحکومت کیپیٹل ایریا کوفہ نو بنایا۔ تے جتنے پہلے خلیفہ نبی تو بعد گزر گئے، پہلے خلیفہ آئے وہ ممبر رسول تے بان لگ گئے، اتھے نہ بیٹھے جتھے رسول باندھے، رولے تو جانشینی تو ہی ہے نا، جانشین اے فارسی دا لفظ ہے، جانشین دا معنی ہوندا ہے جا، یعنی کسے دی جگہ نشین بان والا، کسے دی جگہ تے بان والے نو اس دا جانشین آکھیا ویندا ہے۔ علی تو علاوہ نبی دی جات بیٹھا ہی کوئی نہیں۔ آئے آئے، نہیں نہیں سمجھے ہی نہیں، لفظ باریک ہے سرا تو گزر گیا۔ اللہ خوش رکھے، پہلے خلیفہ آئے جتھے نبی پاک باندھے ہیں، احترام کی دونے جی وہ سیڑھی چھوڑ دی تلے پہ، دوسرے خلیفہ دی حکومت آئی انہوں نے جی مزید اور ایک چھوڑ دی، پڑھے لکھے لوگ جان دے، تیسرے خلیفہ دی واری آئی انہوں نے اور چھوڑ دی۔ اتفاق ایسا ہویا کہ حکومت دی عباس تے بابے دی آ گئی تے ممبر دی سیڑھیاں مک گئیں۔ نہیں ہون ہون میں بے توجہی برداشت نہ کر سا، لطف لوے یار، سیڑھیاں ہی مک گئیں، بندے مسجد وچ بیٹھے ہوئے ہیں تے ایک دوے نال گلاں پہ کردے ہیں، ہون تے سیڑھیاں ہی مک گئی ہیں تے قانون ہی آندا پیا ہے ایک چھوڑ کے بانا ہے۔ ہن علی آخری چھوڑے تے تلو سب بچدی ہے بیٹھے ہو، وہ کئی بندے خوش آئے بھائی ہوں تو سارے رلے پاس سارا کام برابر ہو گئے سی، سارے ایکو جہے ہو گئے سن، کوئی فرق نہ ہوگا ان چاروں میں، یہ سوچ رہے ہیں یہ داخل مسجد ہوئے حسنین دا بابا، اور کہیں علی والے دا ہاتھ تھلے نہیں ہونا چاہیے، لوگ سوچ رہے ہیں علی کتے باندھے، علی کتے باندھے، سیدھے ممبر تے قریب آئے، پہلی سیڑھی تے بھی اپنا قدم رکھیا، دوئی تے بھی قدم رکھیا، تری تے بھی قدم رکھیا، اتھے بیٹھے جتھے زہرا دا بابا باندھا ہے۔ ایک واری اللہ واسطے جملہ سمجھے آئے، لوگ چمگوئیاں شروع کر دیتی، علی کے کیتے
ہے جی، سارے قانون بدل لیتے، ہر کوئی چھوڑ کے باندھا ہی علی نبی دی جات بہ گئے۔ پاک امیر فرمایا چے میں گوئیاں نہ کرو، حاضر خشبہ یہ تا لکڑ دا منبر ہے جدی اتے میرے قدم نے برداشت کر سکے، اس ویلے کدے آئے جدا مور محمد ہائی قدم ہے دا رہتا۔ کیا بات ہے، سلامت رہو علی والو، چکوالا لے بستے رہو۔ قیامت دے نا جی، وہ ایو جہا نہیں،
جڑا لطیف لفظ قبلہ فرمیندے ہیں خدا کرے کہ رحمت کرے وہ فرمیندے ہیں اوتے 50,000 سلوں کھلوون نال وی تھائیں دا منٹ ہٹھوں تا ہو لیا کرو نہیں سمجھ آئی سارے بچے سلوات پڑھو بند آواز نال سارے سارے مولا امیر المومنین کوفہ دے وچ آئے مسجد بھری ہوئی ذہن وچ ماحول بن گیا نا زمانے دا امام ممبر تے ہوئے تو کتنے لوگ آسن مسجد بھری ہوئی لوگ انتظار چند محمد دے وسیع آونے جماعت کرونی اور جڑے بیٹھن کسے دت ہوئے نہیں جو علی کیڑا ہے ہن میرے مولا امیر آونا ہے مسجد وچ لوکاں دی اکھا لگی ہوئی مین دروازے دے جو مولا علی آسن جویں اگلے بادشاہ آندے ہیں اگو اگو فوج آندی آئی کو خوشامتی لوگ آندے ہیں ہاں جی با ادب با ملحظہ ہوشیار بادشاہ صاحب تشریف لے کے آ رہے ہیں لوگ یہ ذہن بنائی بیٹھے ہیں تو ساڈا جو بادشاہ ہے تو انہیں آسی جویں بادشاہ آمدن میں کائنات قربان کرا مولا تیری سیرت تو مولا مسجد وچ پہنچ گئے لوکاں دی اکھی دروازے تے لگیاں رہ گئے تیری سادگی تو قربان لبنان دے کسائی نے میرے مولا دی عدالت تے کتاب لکھی ندائے عدالت انسانی تہاڈے مکتب خانے تے موجود ہے خدا رائے علی والے ایک واری ضرور پڑھو کتنا بڑا عادل ہے حسنین دا بابا مسجد بھری پئی ہے لوگ آ جا رہے ہیں انہاں لکھے بالکل کتاب دے جملے پہ پڑھو ایک جوان نو آکھے نہ تھوڑا جا رستہ دے میں اگے جاؤں اس کے جواب دیتا ہے اس کے جی بڑی اوکھی جا بنائی ہے تساں کتے پیچھے پایا ہوندا نہ کوئی دنیا دا بادشاہ چاٹا نال منہ لال کر چھوڑے تیری جرت ہے بادشاہ نو آکھے پیچھے پایا معلم اخلاق امام نے اتھے ثابت کر دیتا ہے تلواراں نال خلیفہ نبی دے نہیں بڑھ دے زبردستی خلیفہ نبی دے نہیں بڑھ دے نبی دے خلیفہ دی پہچان کرنی ہوئے یا علم تو کریں یا اخلاق تو کریں اللہ بھلا کرے بھائی جنہیں محبت فرما رہے ہو اخلاق کیسے قسم بخدا میری اکھاں تے پڑے ہوئے لفظ مولا اس نے کچھ بھی نہیں آکھے بھائی صاف ہے ہوں نہ تعارف کرامے نہ طاقت وجن کوئی نہیں پہ دینا ہوں اتنے تعارف کرانا پیا نوجوان نو آخیا رستہ دے اس آگے جی پیچھے باہر ہو جی بڑی اوکھی جگہ بنائی ہے ہوں ابو طالب کا پتر فرمائیں بیٹھے کس واسطے ہو نہیں نہیں ذہن حاضر کوئی نہیں اتنا اجتماع کیوں ہے انہوں نے کہا جی تو کوئی نہیں پتا اج زور دی جماعت مولا علی ابن ابی طالب کرامنی ہے حسنین دا بابا فرمے دے رات سے تو علی جماعت کرا سی ہائے کیا اخلاق میرے امام دا سبحان اللہ بھلا ہوئے سارے بولو حیدری جماعت کرا لی میرے مولا نے ممبر تے آ کے نہ حکومت دا پہلا خطبہ دیتا کتاب دا نام ہے مجالس المرضیہ علامہ محمد باقر ہندی رحمت اللہ علیہ نے لکھی ہے بہت بڑے عالم ساری قوم نے انہوں نے کتاب وچ واقعہ موجود ہے تے ڈھیر سارا درس ہی نے عبرت ہی نے سبق ہی نے میرے مولا جلے ممبر تے بیٹھے نا جی سامنے کچھ لوگ ڈٹھے مجمع چ بندہ اتنے کھڑا سن سارا نظر آ رہا حضرت امیر نے انہوں نے شکلیں ڈٹھی بڑے نیک نمازی بڑے پرہیزگار ہتھیں تسبیحاں پیشانی تے وڈے وڈے محراب علی مولا خطبہ پڑھ دین وہ ہٹ منہ کر کے تسبیحاں پڑھ دین ہوں نہیں کوئی شریف نظر آمدن مجلس ہوتی کوئی ہوتی تو تسبیحاں بیٹھے پڑھ دین خدا دیا بندے
اس تو وڈی تسبیح اللہ ہور بنائی کو اللہ ہور کوشش کیتی کرو بسم اللہ جی انتہائی توجہ نال سماعت فرمائی کرو کوئی نہیں پتا جی چادر دے تلے پانچ مدینے کٹھے ہوئے ہیں اللہ ملائکہ نے فرمایا یا ملائکتی و یا سکان سماواتی او میرے عرش کے رہن علی مخلوق او میرے ملائکہ تسبیح بند کرو آؤ فضائل پنج تن سنو خود بڑی بڑی تسبیح آل محمد دا فضائل کو بڑی تسبیح متوجہ بیٹھے ہو عبادت رکوا کے اللہ اہل بیت فضائل سنائے اللہ فضائل پڑھے ہیں اہل بیت کوئی نہیں پڑھے جی ملائکہ عبادت چھوڑ دیتی ہیں اللہ میرا کیڑی فضیلت پانچ تن دی پڑھنی ہے رحمان فرمایا او مدینے ویکھو ہم فاطمہ تو و ابو ہا و بالو ہا و بنو ہا او زہرا اے زہرا دا بابا زہرا دا شوہر زہرا دے دو شہزادے وقت فرمایا انہاں نو نہ پڑھاواں ہاں میں کائنات دی کوئی شے نہ پڑھاواں نماز دا ثواب بہت بڑا بے ایمان ہے کل ایمان
رہی ہے حرام بچے دے روزی دا ہی نہیں پتا کتھوں آ رہی ہے جویں اللہ نماز فرض کیتی ہے انجے اولاد نو حلال روزی دینا بھی تیرے اوپر فرض ہے وہ بھی ضروری ہے تا من کسے دی مہربانی تے زندگی نہ گزار اپنی محنت کر حلال کھا حلال کما بندے ماشاءاللہ کافی بیٹھے ہو ایک سنے ہور ہی دیواں نمبر تے کھڑا چھ محرم دا دن نے اس تقدس سے منبر دی قسم ہے نمازی اللہ نو منہ پیار ہے لیکن نمازیاں نو اپنا دوست نہیں ساکھے روزے داراں نال بڑی محبت ہے روزے داراں نو دوست نہیں ساکھیا حاجی بڑے پیارے لگدے حاجیاں نو اللہ اپنا مہمان آکھیا ہے دوست نہیں آکھیا محمد دی امت وچ ایک بندے جس نو اللہ دوستی دا عہدہ دیتا ہے پاک نبی فرماندے نال قاسم و حبیب اللہ جدی کل حلال کمائی ہوئے او رحمان دا دوست ہو مہربانی اللہ تو بھلا کرے خدا مومنوں نوں رزق حلال دے وے جنہاں کول تھوڑے مولا رضا بادشاہ دے صدقے مولا وسیل لنگر دے وے جنہاں کول ہے اللہ انہوں نے مومنوں دی ونڈن دی بھی توفیق عطا فرمائے کہ سن دے پئے ہیں قبلہ صاحب دی تقریر خدا تو انہوں ہمیشہ سلامت رکھے چھ محرم ہو گئی ہے کل سات تو سی کل کوشش کریں بچہ پانی منگی روکے نہیں تیری ماں بہن دیا گھر پانی منگنی لے چھوڑی اتنا یاد رکھی کل بطول دیا دھیا دا پانی بند ہو گیا اجرکم اللہ کل دن تو لے کے یار تئی دسیا بیٹھی رہی نظارا اجرکم اللہ بلو ہوئے تھوڑا جہا محرم رہ گئے مہمان اگلے سال اس رونا جائے ہونا یہ سال جن مل گیا ان رو جو قبر شرمندگی نہ ہوئے سمجھ نہیں آتی کتوں شروع کر روایت ملتا ہے جلد اٹھن کا سفر کیتے نا بیبیاں مامل نہیں آخ محرم چ مامل آخا میرے بلانے اٹھتے بیٹھتی ہوں علامہ نکن فرمیندے نے ساری بیبیاں جو کی ہو جائے بیبی آئی ایٹا دکھی قرآن پڑھتی آئی یہ قرآن سن کے باقی بطول دیا دھیاں وین کر کے رو دیا دساں کیڑی بیبی آئی قبلہ فرمیندے نے او علی اصغر دی ماں آئی اللہ تیری آئے قبول فرمائے جڑے ماتم ثواب سمجھتے ہو جنہاں دے مسلک کے جائزے اولاد بندے مت بچے ہوئے آئے دنیا دے پیران دے بوئے آئے تھک پی ہیں اس آیت نو پڑھ سورہ بقرہ دی 232 نمبر آیت دی 110 دفعہ فجر تو بعد پڑھ اے وہ آیت جڑی اٹھ دی کن تے ربا پڑھ دی گئی ہے آخری بندے تائیں میں ماتم دی دعوت پیا دینا میں دا ترجمہ کرنا ہے ہر ماتمی رومنے قرآن پڑھ دی اس ویلے آئی جلے سانگا سامنے آنا او سر سامنے وی دی آئی نیزا بڑا آئی سر چھوٹا یا زہرا بی بی اج باب الہوائی دی مخان مرحبا مرحبا بی بی نازاداراں دا وسیلہ بن مالک انہاں دیاں دعائیں قبول کرے حوصلے نال جگر جھل کے بی بی دی آیت سنے آئے بی بی علی اصغر دا سر وی دی آئی اٹھ دی کنڈ تے بیٹھی قرآن دی آیت پڑھ دی آئی سید معاف کرے آئے بسم اللہ الرحمن الرحیم والوالدات یرضین اولادہن حولین کاملین تے ترجمہ پڑھن دے اللہ آکھے ہر ماں اپنے بچے نو دو سال تھانے پیواوے شاید کوئی ہاتھ ہوئے جڑا ماتم تو بغیر رہ بنے رو دیا اتحادی آئی اصغر میں اجڑی دیا اپنی قسمت واہ بھائی واہ واہ بھائی واہ وین کر کے رونے کرو جتنا سانگا ہوں گے اتنے دکھی وین ہوں گے
اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ یہ دو سپاہی ہیں ایسے، ایک حسین دی فوج دے، ایک زینب دے پور دے۔ ساڈے علماء لکھے اگر یہ دو کربلا نہ ہوں دے، کربلا دی جنگ سیاسی بن جائے، چھپ جاوے آ کربلا دا واقعہ اگر یہ دو سپاہی نہ ہوئے نا۔ پڑھا کرے سو ماتم کیڑے سپاہی ہیں۔ علماء فرمائے نے حسین دی ساڈے 3 سال دی دھی دے گل دی رسیاں، واہ بھائی واہ، رباب دے نکے جے پوتر دا نیزے تے سر، جڑے کربلا تو شام تائیں دسیندے گئے کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہویا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، انہیں حق مالک پتی مکانے قبول ملو ہوئے۔ باب الہوائے دے جھولیاں مومنہ دیا کھلیاں ہونیاں چاہی دیا، کوئی اوکھی دعا آئی منگ لے رباب دا پتر باب الہوائے جائی۔ قرآن دی قسم کسے شہید تے لہن تے اکبر دے بابے اپنے عزاداراں نوں نہیں یاد کیتا۔ تساں اج روندے بیٹھے ہو نا، 1400 سال بعد ماتم پہ کردے ہو، تساں نہیں نہ ڈٹھا اکبر نوں گھوڑے تو لاندا، نہیں نہ ڈٹھا قاسم تے گھوڑے بھجدے، نہیں نہ ڈٹھے عباس دے بازو کٹیندے، لیکن قرآن دی قسم نے زندگی دے ساہ نکلن تو پہلے بطول دے پتر شیعہ دے نا ایک پیغام دیتا ہی، وہ صرف علی اصغر نو یاد کرامن واسطے۔ فرمیدن شیعتی ازا شربتم مان ازبن، او میرے رومن والے جدا ٹھنڈا پانی پیو، اتنا سوچ لوے آئے تادا امام ترے دے دا تسلا مارے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، روندا ہوئے جدا نقصان ہوئے، اجرکم علی اللہ، اسیں آئے جنہاں دا نقصان ہوئے، جنہاں دے پیراں دے گھر برباد ہو گئے۔ بلو وی دل لے اج تن مکان دے ماں، کوئی نہیں پتہ زندگی دا، آج دی رات مت خبر دی ہو گئی، اتنا تاک سکے بی بی رباب میری شفاعت کری، میں تیرے نکے پتر دا ماتم کرے نہ رہ گیا۔ جڑے غریب چاچا بہن کی تے ندامی دے دیں، پرانے عزادار عمر صاحب دے عاشق لوگ نو غربت دے ہو کے دتے سی، دو ترے پڑھے وین ممبر دے، نو غریبی دے ہو کے غریب دتے، وہ سن سو دامی محرم انہاں ہوکیاں دے وچوں کیو جیا ہوکا ہے نا، جڑا اتھے نس دتا 1400 سال بعد آمن والے مکھانیاں نوں سنایا سی، پڑھا چا جڑا غریب دتے۔ فرمیدن لیتکم فی یوم عاشورا جمیعن تنظرونی کیفا استسکی لطفلی۔ سیدہ دے جڑے 1500 سال بعد 1400 سال بعد میں نے رونے، کاش تو سادامی دی دیگر کربلا ہو، آئے زہرہ دا پتر دے اپنی اکھی نال ویکھو، میں اصغر کر پانی منگیا کی میں ہائی، مینوں نانے دی امت دتا کی، کوشش کی ہلکے۔ ایک قافلہ جلے کربلا تو شام گیا نا، عیسائیاں دا شہر ہے، نیزیاں دے سر سوار، ایک عیسائی عورت بجدی ہوئی بہر آئی گھر تائی روسو جنا، رباب دے پتر دیا ہے غربت سن لے، بازار وچ بجدی آئی ہے، وال کھلے ہوئے سی، چادر لتھی ہوئی سی، ماتم کر کے آدھی ودی کہ موالے علی دا پوترا سجاد نٹھے، شاید کوئی اکھ ہوئے جڑی رہ جاوے۔ عیسائی آدھے تو تا عزت منڈ ڈالی ہے، وہ تا محمد دی اولاد ہے، کیوں پوچھ دیئے آدھیے، میں سمدیاں میں نو مریم سمجھ نہیں دیں دی، میرا موڈا ہلا کے آدھیے ونج بازار، میرے سردار دی دھی چادر ودی بن گئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، انہیں حق
واہ بھائی واہ، جنہ دے سینے حسین دے مکروہ سے ناج ماتم کر رہے ہیں. اجرکم اللہ اجرکم اللہ، کئی اشارہ کیتے وہ سجاد ہی سانگتے سر چا چوی دیا ہی 120 سال دا سر 82 سال دا سر ہے چکریا ہے 60 سال دا سر میں کیویں پڑا ہر سر سانگ تے ڈٹھس ایک گھوڑے دی گردن نال لٹھس بھلو وی مجھے اپا لمالے دے مخانی ہو تو ہاتھ بن دے ماتم کرو 18 سال دا سر 13 سال دا سر بڑی مطمئن ہوئی ہے سارے لڑے ہو سن جلے ماتمی آئیے نا رباب دے پوتر دی سانگ دے تلے ابردیوں گل مو اجماع کیا دیئے میں نے کوئی ایدہ رشتہ دار ملے آم میں پوچھا اس جرم کیڑا کی دے باپ ہڑ لے ہو انہیں حق ہے اس جرم کیڑا کی دے جنہ ماتم کرنا ہے سید معاف کرے جی میں اٹھتے بیٹھی ہے نا 3.5 سال دی بطول پھپھی دا دامن ہلا کیا دیا پھپھی اگے ہن تیرے بھرا دیا گلا تم جواب دے دے آئیے میں نے اجازت دے ہن میرے صغیر بھرا دی گلے میں اس عورت نو جواب دے ماں میرے ویر دا جرم کیڑا ہا او جنہ دا سینے نہیں ڈکتے کوشش کرے آئے اٹھے آئیے جتے عیسائی عورت کھڑی آئی پوچھے اس مائی کے پوچھے آئی آئی اس بچے دا جرم کیڑا ہے بی بی آدھی میں بھیڑا اے بھرا اے میں 3.5 سال دیا اے 6 مہینے دے مائی دا ہکو جرم آئی نانے دی امت کولو ایک گھوٹ پانی دا تنگا یا زہرا جنہ دے سینے شبیر دے مغرو دے میں کائنات پر بات بلو ہوئے انہیں حق کے جوان رون دے سونے لگ رہے آئے حسین زیادہ دور نہ ہو جاوے قیام مختار کتاب اردو وچ آ گئی پڑھ لیا کرو جڑے مختار بدلے لین سارے لکھے ہوئے دل مختار دی حکومت آئی ہے نا چن چن کے مظلوم دے قاتل مارے سے بھلا ہو سر کٹ کے بھیجیا سجاد کو سیدادیاں دعا کرے نا قیام مختار اللہ دے دل آخری قاصد ابراہیم آیا نا حضرت سجاد نے بلایا سا دو قاتلوں نے سر دیتے سا تو پوچھے اس مختار آدھا پہ آئیا کوئی اور نوکری ہوئے نوکر حاضر ہے خدا کرے میں لفظ ادا کر لوا میری آنکھ نہ بڑے ہوں دے میں کدی منبر دے نہ بڑھ دا قرآن دی قسم میں رت وتھیس آدھے ابراہیم میرے چاچے نو آکھی مالے تئیں اصغر دی ماں دھوپ دے بیٹھ گئی واہ بھائی واہ واہ بھائی واہ کوئی تو اولاد والا بیٹھا ہو سی واہ بھائی واہ دے کوشش کر ہور مل دا سر بھیج مت میری ماں رباب چھان تے باتی ہو کربلا دا ماحول بن گیا مالک ہمت دے میں حسین دے چھوٹے پتر دا میں صاحب سنا لے مختار کل سنے آئے ممبر تو چھڑ پیا نوکران تلیاں ملیاں سے ہوش آئے اعلان کی تو جلدی کرو ہرمل نو گرفتار کرو دو یا ترے دن بعد ہرمل پکڑی کے آگے پتھر دا جگر بھی ہوئے نو وہ بھی پھٹ ہوئے اندر قرآن دی قسمے میں وہ لفظ پڑھو آن جڑا قیام لکھے ہوئے جلے سامنے ہرمل نو ڈٹھا سنا اکھا مختار دیا سرخ ہو گئی نمبر تو لے کے سدھا پہ غیرت دے کھول آئے تے منہ تے چاٹ ماری اس یہ غیرت جے ماں دا 32 سال دا کٹھا ہے وہ بھی چھان تے بیٹھی ہے نہیں سارے ماتمی نہیں سمجھے مختار دے بے حیا دے دا 18 سالاں دا برچی کھا کے سم گیا وہ لیلا بھی چھان تے بیٹھی ہے جے دا 13 سالاں دا جینے تے گھوڑے بھج گئے وہ فروائی چھان تے بیٹھی ہے بے حیا کیڑے رنگ چ مارے رباب دا بچڑا جڑے ہزار کوشش کرے سر دا پرسا دیوائے سین نو اے بے حیا جڑا بے غیرت یاد ہے مختار تے مرنا ہے میں مریونا ہے
مینو ایک گل کا جواب دے او ماں ہلے جی دیے یا حسین یا حسین جنی ماں پلا تیر مارے او ماں ہلے جی دیے یا زہرا آ میری آقا دادی مومنا دا پرسج حل بلا ہوئی بسم اللہ بسم اللہ میری عبادت آخری جلے ہوکا دیتا سنا حل من زابن یزبو ان حرم رسول اللہ مسلمانوں کوئی ہے جڑا رسول دیا دیاں دیا چادر بلو تھوڑے بندے سمجھیں اے نہیں آخیا میری بہنوں دے پردے بچاؤ اے نہیں آخیا علی دیا دیا دے پردے بچاؤ اس تو آخیا مسلمان جو ہیں کلمہ جو نبی دا پڑھتے ہیں مت کہنو حیا ونجے پر میں نے کوئی ہے جڑا محمد دیاں دھیاں دے پردے بچا بولا ہوں حضرت فضا سات مارے شبیر خیمیا کیوں بلایا قضیہ ہو گئے ہر پاسے کرلاٹ بلندے پڑھے کدی ضرورت نہ کرا باوے چھ مہینے دا ہی نا ارکان دے بھار اپنے آپ نو بلند کیتا جلو کو لسان ہو خشک زبان خشک ہوٹھا تے پھیریے سی سر بلند کر کے آدھے لبیک یا ابتا بابا میرے جیند غریب نہ سدا بابا میں نے میدان لے وان تیرے بے جرم ہون دا یو جے ثبوت دے وان قیامت تائیں لوگ میری اس بے گناہی تے رون دے رہن رباب میں نے اصغر دے بڑا تفصیلی مضمون ہے بی بی فرمایا مولا میں تیار کر دیو میری آنکھ آزادی دو کرتے پوائے وقت ہوں میں اسے گل کی تشریح چکر بس دو جملے پڑھتا میرے محترم آ گئے ہتھ چایس قوم اشکیا سامنے آئے ہر اکھ چ آنسو ہے دعا منگو لگے شریف نو کسی کمی نے تو کچھ منگنا نہ چلو جنہیں ہے نہیں کیتی بٹی مرحوم یاد آ گئے بڑا دکھ جہا وہنے انہوں دا اللہ کرے ہر ذہن تک پہنچ جاوے شریف دے کان سوال نہ کرنا اوندی حد تک ضرور ہے میرے پیر شبیر سوال کیتا پتر دی تس مجبور ہے جنا گھر تے رونے اللہ واسطے یو وین سنیا یاد ہے قسم خدا دی ویر زینب دا بھائی ڈاٹا شرم حضور آئی حقل رباب دی نہ منگ پانی مینو پتر مویا منظور آدی مولا ہو جانے میرا مرد مر ونجے تو اتنا بے غیرتا تو سوال نہ کر یا زہرا آج رک بہت سونی بات ہو گئی بس انتظار نہ کراواں واقعات تو نے سامنے یا قوم این حتہ دے بلند کی تس اِلَّمْ تَرْحَمُونِي فَرْحَمُ حَازَ تِفْلِ سَغِیر اچھے ٹپے دیس وست چڑے آئی مطا کو یہ نہ کہ ایسا ڈٹھا جائی این کر کے نکا جیا پتر حتہ دیس ادن میرے نانے دی امت تو آدھے یہ نظرت مجرے مطا میں میرے اس چھے مہینے آدھے بچے دا تک کوئی جرم نہیں ایک گھوٹ پانی دا دیو بغیر تو آخ آپ منگے تو دینے ہیں آخر نے اصغر امتحان ہی منگ
تڑپ کے آدھا یا یوحناس انا عطشان لوگو میں تسا مذاہب تا اتھا ہی آئی نا عمر سعادہ دے حرمیل جتی ہوئی جنگ چھوٹا جہا بچہ پہ جیتے دے جلدی کر تیر مار اس بے حیا لوہے دی کمانے تیر پائے سچ سن نہیں میں ماتم دی دعوت پہ دینا ایڈی زور دی چھک دیتی اس لوہے دی کمان دے دو ہیں سرے مل گئے ملہ ہوئی بعد سوچ لمے تا ماتم کر لے سن اس بے حیا ارادہ کی تے ہتھ کمبے تیر ڈھے پے دوا تیر مارن لگے وہ بھی ڈھے پے تریا تیر جلے کمان چ پایا سنا عمر سادہ دے بغیرت ایڈا بڑا تیر انداز چھوٹے جے بچے نو تیر کیوں نہیں مریندا اس تیر کمان سٹ کے دے پیرن سٹے بے حیا اورا جتھے میں کھڑا قریب آیا دے سامنے ویکھ جڑی کالی کنا تے ادے میں ارادہ کرے نا او حل ویندی اے اللہ جانے بچے دی ماں اے یا بھین اے آدھی جھل جھل مار بھلو اے یار جنالی اسرار نوئی نہیں روڑا پتہ نہیں قدر اس مرحبا آدھی جھل جھل مار میرے بیڑے دی روڑا کنا ونا بی بی آدھی آئی حیاء کریا اپنا تیری ویکھیا میرا صغیر مرحبا اللہ راضی ہوے یار انہیں حق آئی جویں ہر بندے ماتم کر لیے کوشش کرے نا کوئی اک خالی نہ جاوے ممبر دی عظمت دی قسم ہے بغیرت نو جوش دیوایا نے آدھے جلدی کر تیر مار میری فوج باغی پئی ہوندی ہے اس بے حیا پورے زور دے نال تیر مارے ہن کیویں پڑا میرا بارواں دا سو بے حال اس نے الہل اس نا ایک کن کولو لگا ہے میں کولو پار ہو گیا ہے جنا ماتم کرنا ہے سر چاؤ تیر لگا ہوئے غریب ہاتھ تے چائی کھڑے رو دئیے تے آدھا کیفا یا تلس سبی مرحبا بھائی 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 اللہ دے واسطے بھائی بھائی مخانے بھائی جو باب الہوائی دی مخانے بھائی کہ جتنا مرضی آن دے ماتم کر اللہ دی میں نو قسم غریب آدھا کیفا یا تلس سبی کوئی عربی جانتا ہوں دا او موت ماتم کریا غریب دے میرے اصغر نو انہیں موت آئیے جی میں مچھلی نو موت آئیے بھلو یا آخری بندے تھے جنات سینے حسین دے مقروض اللہ دی میں نو قسم غریب دے میرا اصغر انہیں تریے جی میں مچھلی تر دیئے جیڑے جان دے ہو جدہ مچھلی پانی تو بہرا دیئے ترائے حالتاں دیئے میں پہلے تڑپ دیئے جلے طاقت مکوے دیئے ود کہے ویلے سچے لڑوے دیئے کہے ویلے کھپے لڑوے دیئے او جڑے بے اولاد و ماتم دی تیاری کرائے جتائے طاقت مکوے دیئے ود چھوٹا جیا منہ کھولے دیئے سیدہ دے ترائے حالتاں میرے اصغر تے آئی اللہ جلے تیر لگے میرے ہتھا تو چمیدہ وات ہتھا تے آدھا جلے طاقت دی مک گئی ہے او جڑے ماتنی ہو سیدہ دے کہے ویلے سچا رکھ سارا میرے ہاں نہ لے دا والے کبا رکھ سارا میرے ہاں نہ لے دا ہولے ہولے آدھا ہون تا میری ماں تے راضی ہے آدھا میں راضی ہے او میری ماں زہرا راضی واہ بھائی واہ اللہ راضی ہوئے سات تو بعد محرم آدھے کہیں دی حسرت نہ روے ہو سکتے اگلے سال نہ ہوئے کوشش کر سین رباب دی غربت دو وین پڑھتا اجازت دے دیو پڑھا چاہتا میں اکھا نال پڑھے صاحب طریق البقا لکھ دل غریب پوتر نو چائی کھڑے تیر دا تا پتہ ہی کتھا لگ گئے زوبے حل اوزنے الال اوزن اور ماتم گھر تا ہی کرنے سارچا غریب ارادہ کی تے جو میں پتر دا تیر کٹھا با میں چھوٹا ہی تڑپ کے آدھے نہیں بابا پہلے آدم بولا بابا پہلے نوح بولا بابا ابراہیم بولا
مدینے چو نانا بلا نجف چو بابا بلا پکیے چو ماں زہرا بلا سیدہ دے قطارہ لگیا کھڑی علی ہن غریب تیر چ ہاتھ پائے شبیر دی کڑ دے کہ بی بی دا تے دادی ہولے کتھے او دادیاں نو پوترے جی ماتم کرنا یار جیڑا شیعہ او دا حق بنتا ہے سنی دی اپنی مرضی یا حسین پہلا شہید ہے جدی غریب قبر بنائیے مرحبا مزا آخری لفظ بھائی نہ ہوندے میں تفصیل پڑھدا قبر بنائیے غریب چھوٹا جیا میت قبر وچ رکھے ہن آخر پیو آئی ریت مک جاویا نیڑے لے وجیا وت ہٹا لویا آکھیا اصغرا ریت گھر میں تیرا چہرہ نہ رہے ایک منٹ بس تواڈے کول پچھدا غنیمی مکانی ہو قبر جو بنائیے مل گئی ہے قبر جی حکم نبی ہے پیو پتر دی قبر نہ بناوے پیو پتر دی کمیا نہ لہاوے ایڈا غریب آیا اور بچیا جو کوئی نہ آخری قربانی آئی زینب دے بھرا دی او جڑے ماتمی جوانو دفن ہوئے تواڈے کول پچھے قبر ملی ہے دفن ہو گئے کہو کربلا کہ ڈٹھی علی اصغر دی قبر ہن آنکھ نال نہیں ہن ہتھ نال ماتم کرنا ہو سکے تے جے سر برداشت کر سکی تے رباب دے پتر دا ماتم کرے یار محرم دا دن چڑھیا ہے اے بے غیرت ہور ملا دا میرا مقتول نظر نہیں آتا اے بے غیرت دا یارا نیزے مگاو جلے یارا نیزے آئے زمین چ نیزے مرے دے آئے ایک بے غیرت دا میرا نیزا باری ہے جویں سوئی چ پھول پوی ویندے رباب دا بچڑا باہر ماتم کرو سجا چھوٹیا دی ٹیک تے لگائے رو رو آدھے میں رات وانے سا او شام دے ویتا میں نو ہون نا خو نا رو آو آدھے میرا باکر بچڑا حاضر ہے ایکو بے شک سا آدھے نا